بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا۔ حامیم آمیم۔ تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم۔ اے اتارنا ہے کتاب دا اللہ زوراور حکمتاں والے دی طرفوں۔ ان فی السماوات والارض لآیات للمؤمنین۔ ضرور اسماناں تے زمین وچ بہت پتے نے منن والیاں لئی۔ وفی خلقکم وما یبث من دابۃ آیات لقوم یوقنون۔ تے تواڈے پیدا کرن وچ تے جتنے جانداراں نو پھیلاندا ہے کئی پتے نے یقین کرن والیاں لئی۔ واختلاف اللیل والنہار وما انزل اللہ من السماء من رزق فأحیا به الارض بعد موتها وتصریف الریاح آیات لقوم یعقلون۔ تے رات تے دن دے آنے جانے وچ تے اس وچ جو اتارے اللہ نے می آسمانوں سبب رزق دا، پھر جوائی اس نال زمین پیچھے اس دے مرنے دے، تے موسماں دی ہواواں بدلنے وچ کئی پتے نے لوکاں لئی جڑے عقل کردے نے۔ تلک آیات اللہ نتلوها علیک بالحق فبأي حدیث بعد اللہ وآیاتہ یؤمنون۔ اے نے گلاں اللہ دیاں اسی یہ پڑھنے تیرے اگے صحیح طرح نال، پھر اللہ تے او دیاں گلاں دے پچھوں کیڑی گل اتے مان لیاون گے۔ ویل لکل افاک اثیم۔ برا حال ہے ہر ایک طوفانی پاپی دا۔ یسمع آیات اللہ تتلی علیہ ثم یصر مستکبرا کأن لم یسمعها فبشرہ بعذاب علیم۔ سندا ہے گلاں اللہ دیاں پڑھیاں جاندیاں نے او دے اگے، پھر ضد کردا ہے غرور کر کے جیوں سنیا ہی نہیں سو خوشخبری دے انہاں نوں دکھ دی مار دی۔ وَإِذَا عَلِمَ مِنْ آيَاتِنَا شَيْئًا اتَّخَذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ۔ جد معلوم کردا ساڈیاں گلاں وچوں کوئی گل بناندا ہے انہوں مخول، اوہ نے جنہاں نوں پنڈی دی مار ہے۔ مِن وَرَائِهِمْ جَهَنَّمُ وَلَا يُغْنِي عَنْهُمْ مَا كَسَبُوا شَيْئًا وَلَا مَا اتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ أَوْلِيَاءَ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ پیچھے انہاں دے دوزخ ہے تے کچھ کام نہ آوے گا انہاں دے جو کھٹے ہونے تے نہ جس نوں بنایا انہیں سوا اللہ دے حمایتی تے انہاں نوں بڑی مار ہے۔ هذا هدى والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم۔ اے قرآن ہدایت ہے تے جنہاں نہیں منیاں گلاں اپنے رب دیاں انہاں نوں دکھ والی مار ہے ایک بلا دی۔ اللہ الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون۔ اللہ ہوئے جس سمندر تواڈے قابو کرا دیتا تاں چلن جہاز اس وچ او دے حکم نال تے تاں جو ڈھونڈو تسی فضل ہودا تے شاید تسی شکر کرو۔ وَسَخَّرَ لَكُم مَّا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا مِّنْهُ
إن في ذلك لآيات لقوم يتفكرون. تے کم لگائی تواڈے جو چیز ہے آسماناں وچ تے جو زمین وچ سب کچھ اپنی طرفوں. اس وچ ضرور کئی پتے نے لوکاں لئی جڑے سوچدے نے. قل للذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون. تو آخ دے ایمان والیاں نو کہ معاف کرنا انہاں نو جڑے امید نہیں رکھدے اللہ دے ناں دی تاں سزا دے ایک لوکاں نو بدلے اس دے جو کماندے سن. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون. جن کیتی نیکی سو اپنے ہی لئی تے جن برا کیتا سو اسے دے سیرے پھر اپنے رب وال موڑے جاؤ گے. وَلَقَدْ آتَيْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ وَالْحُكْمَ وَالنُّبُوَّةَ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى الْعَالَمِينَ. تے ضرور دتی اساں بنی اسرائیل نو کتاب تے حکم تے پیغمبری تے رزق دتا اساں انہاں نو ستھریاں چیزاں وچوں تے بزرگی دتی اساں انہاں نو سارے جگ اُتے. وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. تے دتیاں سا انہاں نو روشن دلیلاں دین دے کم دیاں پھر نہ پھٹ پائیو نے پر پیچھے اس دے جو آ چکی انہاں نو سمجھ جد کرنے دے سببوں آپے وچ. تیرا رب ضرور فیصلہ کرے گا انہاں وچ دن قیامت دے جس گل وچ جھگڑتے رہے نے. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. اے حبیب کر دیتا اساں تینوں قائم ایک کھلے راہ اُتے دین دے سو تر اسے اُتے تے مگر نہ تر انہاں دی چاہ اُتے جڑے نہیں جان دے. إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين. او ضرور کم نہ ہون گے تیرے اللہ دے سامنے ایک ذرا تے ظالم ضرور ایک دوجے دے یار نے تے اللہ یار ہے بچ کے ترن والیاں دا. هذا بصائر للناس وهدى ورحمة لقوم يوقنون. یہ سوچ دیاں گلاں نے لوکاں واسطے تے ہدایت تے مہر یقین کرنے والیاں لوکاں واسطے. أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. بھلا گمان کیتا انہاں جنہاں کمائیاں نے بریائیاں بھائی کر دیاں گے اسی انہاں نو برابر انہاں دے جنہاں منیا تے کیتیاں بھلائیاں اکو جہا انہاں دا جیونا تے مرنا کہ برے دعوے نے جو کردے نے. وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت وهم لا يظلمون. کہ بنایا اللہ نے آسمان تے زمین درست تدبیر نال تے تاں جو بدلہ پائے
ہر کوئی اپنے کیتے دا تے انہاں نال دھکا نہ ہوے گا۔ أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله افلا تذکرون۔ بھلا پھر ویکھیا جے جن بنایا معبود اپنا اپنی چاہ نو تے راہوں بھلایا اونوں اللہ نے بھاویں او علم رکھدا سی تے مہر لا دتی او دے کان تے دل اتے تے کر دتا او دی اکھ تے پردہ، پھر کون راہ پائے اونوں پیچھے اللہ دے؟ کیوں پھر نصیحت نہیں پکڑدے ہو؟ وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون۔ تے آکھیو نے کوئی جیونا نہیں پر ایہو جیونا ساڈا دنیا دا، مر جانے اسی تے جیونے اسی تے نہیں ماردا سانوں پر آسمان دی گردش تے نہیں ہو انہاں نوں اس گل دی کچھ خبر نہیں ہو پر اٹکلاں دوڑاندے نے۔ وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ مَا كَانَ حُجَّتَهُمْ إِلَّا أَن قَالُوا ائْتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ۔ تے جد پڑھیاں جان انہاں اگے ساڈیاں آیتاں صاف صاف نہیں رہندا جھگڑا انہاں دا، پر ایہو جو آکھدے نے لے آؤ ساڈے پیو دادیاں نوں جے تسی سچے ہو۔ قُلِ اللَّهُ يُحْيِيكُمْ ثُمَّ يُمِيتُكُمْ ثُمَّ يَجْمَعُكُمْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ لا ريب فيه ولكن أكثر الناس لا يعلمون۔ تسی آکھو اللہ جواندا ہے تانوں، پھر مارے گا تانوں، پھر اکٹھا کرے گا تانوں دن قیامت دے، کچھ شک نہیں اس وچ پر بہتے لوگ نہیں جاندے۔ وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ يَوْمَئِذٍ يَخْسَرُ الْمُبْطِلُونَ۔ تے اللہ ہی دی بادشاہی آسماناں تے زمین دی، تے جس دن آوے گی قیامت اس دن گھاٹا پاؤں گے جھوٹے۔ وَتَرَى كُلَّ أُمَّةٍ جَاثِيَةً كُلُّ أُمَّةٍ تُدْعَى إِلَى كِتَابِهَا الْيَوْمَ تُجْزَوْنَ مَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اس وقت تو ویکھیں گا ہر ٹولے نوں گوڈیاں پرنے پیا ہویا عاجزی کردے، ہر ٹولے نوں سجیا جائے گا اپنے عمل نامے وال، اج بدلہ پاؤ گے جو تسی کردے سو۔ هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون۔ اے لکھیا ہویا ہے ساڈا، بولدا ہے تساں اُتے ٹھیک ٹھیک، اسی لکھواندے جاندے ساں جو تسی کردے سو۔ فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُدْخِلُهُمْ رَبُّهُمْ فِي رَحْمَتِهِ ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْمُبِينُ۔ پھر جنہاں نے منیا تے کیتیاں بھلائیاں سو انہاں نوں واڑے گا رب انہاں دا اپنی مہر وچ، ایہو ہی مراد پوری ہونی کھلی کھلی۔ وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا أَفَلَمْ تَكُنْ آيَاتِي تُتْلَى عَلَيْكُمْ فَاسْتَكْبَرْتُمْ وَكُنْتُمْ قَوْمًا مُجْرِمِينَ۔ تے جڑے بے ایمان ہو گئے انہاں نوں کیا جائے گا کیوں پھر نہیں سن میریاں آیتاں پڑھیاں جاندیاں تساں اگے، پھر غرور کیتا جے تے تسی سو پاپی لوگ۔
وَإِذَا قِيلَ إِنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ وَالسَّاعَةُ لَا رَيْبَ فِيهَا قُلْتُمْ مَا نَدْرِي مَا السَّاعَةُ إِن نَّظُنُّ إِلَّا ظَنًّا وَمَا نَحْنُ بِمُسْتَيْقِنِينَ۔ جد آکھیا جاندا سی بھائی اللہ دا وعدہ سچا ہے تے قیامت آن وچ کچھ شک نہیں، آخدے سو اسی نہیں جاندے کی ہوندی ہے قیامت، ساڈی جاچ وچ نہیں آوندی، پر وہم پیندا ہے تے سانو یقین نہیں آوندا۔ وَبَدَا لَهُمْ سَيِّئَاتُ مَا عَمِلُوا وَحَاقَ بِهِم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ۔ تے نظر آ گئیاں انہاں نوں برائیاں اس کم دیاں جو کیتا سن، تے گھیر لیا انہاں نوں اس دی سزا نے جس دا مخول کردے ہوندے سن۔ وَقِيلَ الْيَوْمَ نَنسَاكُمْ كَمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَٰذَا وَمَأْوَاكُمُ النَّارُ وَمَا لَكُم مِّن نَّاصِرِينَ۔ تے حکم ہویا پئی اج اسی بھلا چھڈاں گے تانوں، جیویں تساں بھلا چھڈیا سی ملنا اپنے اس دن دا، تے ٹکانا تہاڈا اگے تے نہیں تہاڈا کوئی مددگاراں وچوں۔ ذَلِكُمْ بِأَنَّكُمُ اتَّخَذْتُمْ آيَاتِ اللَّهِ هُزُوًا وَغَرَّتْكُمُ الْحَيَاةُ الدُّنْيَا فَالْيَوْمَ لَا يُخْرَجُونَ مِنْهَا وَلَا هُمْ يُسْتَعْتَبُونَ۔ اے عذاب جے اس سببوں جو تساں بنایا سی اللہ دیاں گلاں نوں مخول تے دھوکھا دتا تانوں دنیا دے جیونے نے، سو اج نہ کڈے جان گے اگ وچوں تے نہ انہاں تو توبہ منگی جانی ہے۔ فَلِلَّهِ الْحَمْدُ رَبِّ السَّمَاوَاتِ وَرَبِّ الْأَرْضِ رَبِّ الْعَالَمِينَ۔ سو اللہ ہی دی یہ سب صوبہ جو رب آسماناں دا تے رب زمین دا رب سارے جگ دا۔ وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ تے اسے دی وڈیائی آسماناں تے زمین وچ تے اوہ ہے زوراور حکمتاں والا۔